السلام علیکم۔ میں صدقے میں واری، تہاڈا ویر شفقت باری۔ وڈے آہندے بھئی اگیچ نالوں ویچ۔ ایس ٹائم میں جتھے بیٹھا، ایتھے چار نسلی بکرے نیں۔ اوہ بندہ وی ایس ٹائم میرے کول کھلوتا اے، دلا بھٹی۔ ایہہ چار بکرے ایہنے لئے سی تے ہے ہن گھابریا کھلوتا۔ آہندا بھئی سنبھدے نہیں ہین، ہن ویچنے ہین۔ سانبھنے کیہڑے سوکھے نیں؟ ایہہ آپاں ایہدے کول پچھنے آں، کوئی شوقین بھرا ہووے جیہڑا بکرے لینا چاہندا ہووے۔ اگوں قربانی the time ہوندا پیا اے۔ قربانی تے کر تے کوئی ثواب لوے، قربانی تے سانبھ کے دونے روپیے وٹ لوے۔ اوہ آپاں ایہدے کول پچھنے آں بھئی ایہہ بکرے کنے کنے دے ویچنے نیں۔ اج تاں ویکھو نا، توں رائی گراس پایا اے۔ ہاں جی۔ آہ رائی گراس دا پٹھا اے، بڑا موٹ کردا اے۔ ہاں جی۔ سانبھدا تاں پیا، وخت کردا پیا۔ ہن ایہہ صلاح تیری پکی بن گئی؟ ہاں جی، ایہہ پکی صلاح اے جی۔ ویچنے، رکھنے نہیں ہین؟ نہیں رکھنے جی۔ آہ جوڑی نوں نا، ہاں جی، ٹور کے وکھا۔ ٹھیک ہو گیا۔ آ جا بھائی۔ آ جا، آ جا۔ ٹور لا، ٹور لا۔ آ جا، آ جا۔ آ جا، آ جا۔ چل، ایہدے موڑ تے پچھے لیا۔ آ جاؤ جی، آ جاؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ چل بھئی۔ ہاں جی۔ آہ ویڑکا چھڈ۔ ایہہ آہندا ایندا ناں ویڑکا اے۔ ایہہ ہے وی ویڑکا ای۔ ہاں جی۔ ایہہ تاں دندا ہویا کھلوتا اے۔ ہاں جی۔ ایہہ آہ جوڑی کھول کے تے ٹور خاں۔ ایہہ وکھا۔ آ جاؤ۔ ایہہ دے کرماں اے۔ ایہہ پچھے نوں ای موڑ لا، اوہناں دی ٹنڈاں وکھا کنیاں چوڑیاں نیں، ویلاں وکھا۔ ٹھیک اے جی، ٹھیک۔ ہاں۔ بکرے دی ویل وکھا، کنے بکرے رنگ دے کنے سوہنے۔ ٹھیک اے۔ چٹی جوڑی، اکھاں ایہناں دی چٹیاں، کن لمے، چنگے نسلی بکرے۔ اوہ ڈبا، اوہدی وی اکھ چٹی۔ صحیح۔ آہ بکرا، ہاں جی، ہاں جی۔ مکھی چینا، رتا چینا، کن لمے، فٹ فٹ دے کن ہین، اکھاں چٹیاں۔ ایہہ تاں اونج ای ویڑکا اے۔ تے مونہوں وکھانے آں جی۔ ایہہ ویکھو نا جی، ایہہ دندا ہویا کھلوتا، ایہہ بکرا، ایہہ دندا ہویا، ایہہ دند، دوند دے۔ ایہہ وکھاؤ جی۔ لے، ایہہ ورل پائی کھلوتا اے، ایہہ وی دندا ہوندا پیا۔ ایہہ ویڑکے نوں ای لیا بھائی، ویڑکا وکھا، ایہہ وکھا۔ لو جی، آہ وی ورل پائی کھلوتا اے، ایہہ وی دندا ہوندا پیا۔ ڈبا۔ چل ڈبیا۔ لے، اینوں وی ورل پئی کھلوتی، ایہہ وی دندا پیا۔ چارے بکرے جیہڑے ہن نا، ایہہ قربانی تے لگدے نیں۔ جیہڑے کوئی ویر بھرا ایہہ شوق رکھدے ہون، قربانی تے لے تے اللہ دی راہ تے کرنا چاہون، ثواب لے لون، یا ایہناں نوں سانبھ کے تے اوہ دونے روپیے وٹ سکدے نیں۔ ہن گل ایہہ اے، ہاں جی، ہاں جی۔ ایہہ جیہڑی آہ چٹیاں دی جوڑی اے، ایہہ کنے دی دینی اے؟ ایہہ جی لکھ دی۔ لکھ دی؟ ہاں جی۔ کوئی مل لین آ جاوے تے کوئی گھاٹا وادھا وی ہو جاسی؟ ہو جاسی جی، ہو جاسی۔ گھاٹا وادھا عدیل بھٹی آہندا میں کر لیساں۔ تے جیہڑے اوہ ڈبا تے اوہ رتا چینا اے۔ ہاں جی۔ ایہہ جوڑی کنے دی؟ ایہہ وی جی کسے لو آ جاون گے۔ ہاں۔ اس ویلے آپاں اوہناں نال مکا لواں گے جی، ایہہ وی ہو جاسی۔ نہیں، تھوڑا جیہا کوئی مل سی ایس جوڑی دا وی دس دے۔ صحیح جی۔ ایہہ جوڑی جی 1 لکھ 10 ہزار۔ ایہہ 1 10۔ لو جی، اوہ جیہڑی جوڑی کھلوتی اے، ڈبا بکرا تے اوہ رتا مکھی چینا۔ ایہہ 1 لکھ 10 دسدا اے عدیل بھٹی۔ آہ جیہڑی چٹیاں دی جوڑی اے، ایہہ 1 لکھ روپے دی دسدا اے۔ ملوں کونی مانگے۔ دسدا اے بھئی جس لے کوئی بھرا میرے کول لین آسی نا، اودوں کوئی گھاٹا وادھا وی کر لیساں۔ بکرے ماشاءاللہ چنگے نیں، نسلی بکرے نیں۔ دسیا تہانوں اگے وی، ایڈے ایڈے ایہناں دے کن نیں، اکھاں چٹیاں، ویلاں والے بکرے، ایڈیاں ایڈیاں کنڈاں ایہناں دی چوڑیاں نیں تے سوہنے بکرے من بھاندے۔ لو جی عدیل صاحب۔ جی، جی۔ ہن تہاڈی پکی صلاح اے بھئی تسی ایہہ بکرے نہیں رکھنے، ویچنے نیں؟ نہیں رکھنے، ویچنے نیں، پکی صلاح اے۔ اینی لوڑ پئی کھلوتی اے؟ ہاں جی، لوڑ بڑی پئی کھلوتی۔ کھاد توں تھڑیا کھلوتا ایں؟ ہاں جی، ایہہ خربوزے نوں کھاد لاونی اے جی۔ ہلا۔ تے اگوں تہانوں پتہ اے خربوزے سپریواں وی تے کھاداں وی۔ آپاں 4 کلے خربوزہ گڈیا ہویا جی۔ ساڈے علاقے چ بڑا گڈیا جاندا اے۔ تے خربوزے نوں کھاد، زہراں، سپریواں لاون واسطے بندے کول پیسہ کوئی نہیں۔ ایہہ ہن بکرے ویچدا پیا۔ بڑے شوق توں لئے آن، بڑے شوق توں جی۔ ہاں، پر ہن ویچنے پے۔ ہن ویچنے پئے گئے نیں جی۔ چلو نا، ایہدے کول، تیرے کول تاں ہن موبائل وی کونی ہونا۔ نہیں جی، موبائل کونی میرے کول۔ بکرے ویچ کے لیسیں موبائل۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، ایہہ نا، اوہ میرے چینل دے اُتے ڈسکرپشن وچ واٹس ایپ نمبر اے میرا، 0345 410 8644۔ تے کوئی ویر بھرا شوقین لینا چاہوے تے اوہ میرا ای نمبر ملا لوے۔ تے میں اس عدیل بھٹی نال اوہنوں ٹکرا دیساں۔ ہک بکرا لوے، دو لوے، چارے لوے، جوڑی لوے، اوہ بن کے ملو دیسی۔ بندہ ہے چنگا ہے، جے کوئی ہن آوے بوہے تے، ہاں جی، ہاں جی۔ تے اوہنوں ویہلیاں نہ گھلیں، اوہنوں بکرا دے تے گھلیں۔ ٹھیک ہے جی۔ کوئی جٹ لے جاوے، ہاں جی۔ کوئی چارے لے جاوے، ہک لے جاوے۔ ہاں جی، ہاں جی۔ جنی کسے دی لوڑ ہووے، بالکل۔ یا پہنچ ہووے۔ ٹھیک ہو گیا۔ لو جی، عدیل بھٹی صاحب دسدے نیں بھئی میں بکرا بن کے دے دیساں۔ بکرے بڑے چنگے نیں، صلاح سیانے گل کردے نیں بھئی صلاح بندہ جھاڑی کول وی لے لوے۔ تے بکرے لون والے۔ لے بھئی بیلیو، رب راکھا، جیوندے وسدے رہو تے ہسدے رہو۔